یہ جملے میرا دل کردا میں پورا محرم سناؤں. یہ جملے میں ادو بنائے سن جدوں مینوں خلافت راشدہ دی ترتیب دا بھی نہیں سی پتا. حفظ دا طالب علم سام اسی تانوں پتا طالب علم دا سٹائل سر تے ٹوپی گیٹے تو چی شلوار تے سادڑے جے مسکین جے بچے سی تے ایک ملانگ نے سانوں ویکھ کے آواز آ کسیا نگر نگر گلی گلی. علی دا نام ہی صحیح نہیں سلیندا خرے سجڑی پی کے آیا سی. میں دعا کی تھی مولا میں نے توفیق دے میں محبوب دے سارے صحابہ نال پیار دا اظہار کر. میرے مولا نے شرح صدر فرمایا اے میں گنگنان لگ پیا گنگنان دا ریا اللہ رحمتاں فرمان دا ریا. جملے بننے شروع ہو گئے ہر چمن چمن ہر کلی کلی. اگے تسی کہہ دیو صدیق و عمر. اے ترتیب اہل حدیثاں نہیں بنائی دیوبندیاں نہیں بنائی بریلویاں نہیں بنائی. اے اللہ دی تقسیماں نے پہلا خلیفہ بنایا ابو بکر نو بنایا. اللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا. چمن چمن ہر کلی کلی بولو صدیق و عمر عثمان و علی. ہر نگر نگر ہر گلی گلی صدیق و عمر عثمان و علی. جملے بڑے پیار والے جملے سنا کے بات ختم کرنا چاہ رہے ہیں. ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا نبی نال پھر گیا گلی گلی جیڑا نبی نال پھر گیا گلی گلی. ہر چمن چمن ہر کلی کلی ایک میرے نبی دا یار پیارا نہ سن سن کمبدا کفر سی سارا. سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر کلی کلی. ایک شرم و حیا والا نسب اللیل عثمان پیارا ذوالنورین. لوگوں بیعت ہے جس دی کیتی علی ہر چمن چمن سونا علی پیارا شیر خدا سونا علی پیارا شیر خدا. او دا لقب بھی سونا اسد اللہ سونا حق دا ولی نال شیر جلی.